بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگوں، قابل صد احترام، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں، جس مقام دی شان میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، سورت کا نام سورہ حامیم سجدہ۔ اس دے اندر اللہ پاک نے انہاں لوگاں نو خوشخبری سنائی ہے جنہاں نے کیا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، کہ ساڈا رب اللہ، ساڈا داتا، ساڈا گنج بخش، ساڈا رنج بخش صرف اللہ دی ذات ہے۔ ثم استقاموا، پھر اس دے اتے ثابت قدم رہے، ڈٹ کے کھڑے ہو گئے۔ ایسے لوگ تتنزل علیہم الملائکہ، انہاں تے اللہ دے فرشتے نازل ہوندے رہے۔ اللہ تخافوا ولا تحزنوا، اور انہوں نے کوئی خوف نہیں ہوئے گا، کوئی غم نہیں ہوئے گا۔ وابشروا بالجنہ، اور ایسے خوش قسمتانو اللہ نے جنتیاں بشارتاں سنائی ہیں۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب نے نیکی دے فوائد کہ ہمیشہ نیکی کرنے والا
اور نیکی دی قدر و منزلت نو جاننے والے انہوں نے اللہ نے کیڑیاں عظمتاں اور کیڑیاں شاناں عطا فرمائیاں نے بے عین ہی اج دا خطبہ جمعہ بھی اس ہی تسلسل نو آگے چلا رہے کہ رمضان المبارک دا مہینہ تازہ تازہ گزرے ہے. ایسے کسے فرد و بشر دا اللہ دے ہاں کوئی مقام نہیں جیڑا اپنی نیکی تے استقامت اختیار نہیں کردا، جیڑا مستقل طور تے نیکی نہیں کردا، بس فرضی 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 فصلی بٹیرا بندا ہے. اللہ دے ہاں ایسا شخص بالکل ناکام ترین انسان ہے جیڑا استقامت اختیار نہیں کردا. اسی سارے ہی میرے سمیت اسی جذباتی انداز دے اندر دین نو اپنایا ہے. جذبات دے اندر بڑے جذبات، کتے دیکھیا جی کسی نے نبوت کا دعویٰ کر دیتا ہے، نہ آؤ ویکھیا نہ تاؤ دیکھیا، نہ گل دی تحقیق کیتی. جذبات دے اندر آپ پاویں سب تو بڑا اللہ اور اس رسول دی حدیث دا مخالف ہوئے، آپ چاہے شب و روز دین دیا مخالفتاں کردہ ہوئے، اور یہ جذبہ ایمانی ہونا چاہیے کہ کوئی بھی ختم نبوت دے بارے یا قرآن دی توہین کرے، میرے پیغمبر دی رسالت دی توہین کرے، ساڈا ایمان نو ابھرنا چاہیے، لیکن وقتی طور تے نہیں. اسی دین نو اپنایا صرف جذباتی انداز دے اندر، کدی چھڑ دیتا، کدی پکڑ لیا، کدی نماز پڑھ لئی، کدی نہ پڑھی، کدی روزے رکھ لے، کدی نہ رکھے. رمضان دے اندر بڑیاں محفلاں، 5 وقت دا نمازی، دین دے مسائل، علماء دے کول بیٹھنا، ساری ساری رات مسجد دے اندر بیٹھنا، اعتکاف بیٹھنا، اعتکاف دے اندر جناب بڑے بڑے نیک عمال کرنے. جو ہی رمضان گزرے ہے ماشاءاللہ تہجد بھی گئی، سارے عمال ٹر گئے، کیونکہ اسی جذباتی فیصلہ کرنے ہیں، اسی جذباتی انداز سے اندر. اور میرے بھائی ایسا شخص اللہ دے ہاں بڑا ناکام ترین انسان ہے جن نے کدی شیطان دی سن لئی بھی چلو آ بھی ٹھیک ہو سکتا ہے، انج بھی ہو سکتا ہے. کدی رحمان دی سن لئی، نہیں اللہ دی بات ٹھیک ہے. کدی رحمان دی بات چھڑ لئی، کدی جناب رحمان دی بات نو پکڑ لیا. اور میرے ویر ایسا نہیں، بلکہ سانو اپنے کاروبار دے اندر کدی اس طرح ہویا ہے کہ بندے نے ملازم رکھے آئے، وہ کدی کام کرے کدی نہ کرے، انہوں تنخواہ دیو گے؟ بولو تنخواہ دیو گے؟ تسی کہنا جناب تو روز آؤندا ہی نہیں، چھٹیاں کر رہے ہیں، چھٹیاں کٹو. بلکہ اگر 8 گھنٹے ڈیوٹی نہیں نہ کردا، ایک دی ریشو کٹو کہ گھنٹے دی مزدوری کنی بندی ہے، یہ دی انہیں گھنٹے دی مزدوری ملے گی. اور تو برداشت نہیں کردا کہ میں مزدوری دیاں تے جتھے دن رات ہی چلنا ہے، جتھے آج ہور تے کل ہور، مغرب دے ٹائم ہور تے صبح ہور، تے اوتھے پھر دعاواں کرنا ہے جنت الفردوس دیاں، تے دعاواں کرنا ہے حوض کوثر تے جناب نبی پاک دے ہتھاں وچوں حوض کوثر دے جام پین دیاں. میں نہیں کہندا دعا نہ کرو، کرو، لیکن او دے واسطے جناب سانو کچھ کرنا پائے گا، ہمیشگی والا عمل کرنا پائے گا. اور اے میرے ویر کریں گا تے کامیابیاں ملن گیاں، وگرنہ کوئی کامیابی نہیں. اور ایک کامیابی دی پہلی نشانی ہے، اور قیامت دے دن بھی کامیاب بندہ ہوئیے جیڑا بندہ استقامت اختیار کردا ہے. جیڑے بندے نے کہہ دیتا نا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، کہ اللہ نو مان لیا ہے ہر کام دے اندر، چاہے دین دا کوئی کام ہوئے، چاہے دنیا دے معاملات ہون،
سارے نالوں وڈا اسی کنوں منیا ہے؟ تے جے اللہ نو منیا ہے صرف زبان نال نہیں، اینو پھر عملی طور تے بھی مننا ہے ہر معاملے دے اندر۔ اور میرے ویر اے دنیا تے نت نویں نویں فتنے، اے بڑے بڑے فسادات، یہ ہوئی وجہ ہے کہ اسی دین نو چھڑ دیتا ہے، اسی دین تو جناب استقامت اختیار نہیں کر دے۔ حالانکہ اللہ نے قرآن کے اندر بارہا مقام تے اعلان کر کے فرمایا ہے، اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ جیڑے بندے استقامت اختیار کر دینے، جیڑے بندیاں نے اللہ نو من لیا ہے، دین نو من لیا ہے، انہاں تے فرشتے نازل ہوندے نے، جنت دیاں بشارتاں سناندے نے۔ آنا قرآن دا دوسرا مقام ہے، اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنۃ خالدین جزاء بما كانوا يعملون۔ جنہ لوگاں نے اللہ نو اللہ مان لیا، جنہ لوگاں نے ہمیش کی اختیار کر لئیے، اے نہیں صرف رمضان دے مہینے اندر ہی، نہیں جیڑے بندے ہمیشہ عمل کرنے والے، جنہ نے توحید دا دامن پکڑ لے آئے، پھر جنیاں مرضی ازمیشاں آ جانے، جتنے بڑی کاروبار دے اندر مصروف ہوئے، برادریاں دے تانیاں دا ڈر نہیں، کسے جناب وقت دے حکمرانہ دا ڈر نہیں، اپنیاں دا ڈر نہیں، بیگانیاں دا ڈر نہیں، بلکہ انہیں اپنے رب نو پکڑ لیا ہے، اپنے رب دے دین نو پکڑ لیا ہے، ثم استقم دین دے اتے ثابت قدم رہ گیا ہے، تے دین نو جنابوں نے مضبوطی دے نال پکڑ لیا ہے۔ اللہ فرماندے نے فلا خوف علیہم ولا هم يحزنون، ایسے بندیاں نو خوف کوئی نہیں ہوئے گا، دنیا تے بھی خوف نہیں ہوئے گا، غم کوئی نہیں ہوئے گا، میدان محشر دے اندر میں کوئی غم نہیں ہوئے گا، کوئی خوف نہیں ہوئے گا۔ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، ایسے بندیاں نو اللہ نے جنت دیاں بشارتاں سنا چھڑیاں نے، جنت دیاں بشارتاں دے چھڑیاں نے۔ آج ساڑھے اس دنیا دے اندر، ساڑھے ملک دے اندر طرح طرح دے فتنے نے، اولاد دا فتنے، مال و دولت دا فتنہ ہے، معیشت دا فتنہ ہے، جناب رواداری دا فتنہ ہے، بڑے بڑے فتنے نے۔ اے فتنے آمنہ دلال علیہ السلام نے فرمایا بادروا بالاعمال فتانا، ایک وقت آئے گا انہیں فکرے انہیں جنا فتنے ہوں گے، اندھیری رات دی طرح ٹکڑیاں دے اندر رونما ہوں گے، فتنے فتنے ہر جگہ تے ہوں گے۔ یسبح الرجل مؤمنا ویمسی کافرا، آمنہ دلال فرماندے نے انہیں فتنے ہوں گے، صبح بندہ مومن ہوئے گا، شام نو کافر ہوئے گا، شام نو کافر ہوئے گا، صبح مومن بن جائے گا۔ یعنی کہ جناب کتی کم کر لیا نے، کدی نہ کیتا، کدی نمازاں پڑھ لیاں، کدی نہ پڑھیاں، کدی جملے جناب پہلی شفتے پڑھ لیں، کدی کیا کوئی گل نہیں آخر دے اندر جا کے مل جاواں گا۔ ایسے اعمال میرے اللہ نو پسند نہیں جے۔ آن اگر کامیابیاں چاہنے، آن اگر کامیابیاں چاہنے، آن اگر چاہنے رب میرے تے راضی ہو جائے، اگر تو استقامت اختیار کرے گا، اللہ فرماندے نے تتجافى جنوبهم، جیڑا بندہ کروٹاں بدلدا بھی اپنے رب نو یاد کردا ہے، اللہ فرماندے نے فلا خوف علیہم ولا
वला हुम यहज़नून उलाइका अस्हाबुल जन्नह। ऐसे बंदे जेड़े ने जन्नतां दे अंदर जाणगे, खालिदीन फीहा हमेशा जन्नतां दे अंदर रहणगे। ए दुनिया ते भी कामयाब ने, कल मैदाने महशर अंदर भी कामयाबियां दे के ते अपनी जन्नत दे सर्टिफिकेट में इन्हां नूं अता कर देंगा। असी हुण जरा सोचिए असी किन्नी कोई इस्तकामत इख्तियार करने आ। जेड़ा बंदा रमजान दे अंदर कुरान दियां तिलावतां करदा रहा है, कई ऐसे भी होणगे उन्हां उस तो बाद कुरान खोलिया ही नहीं। मैं कईयां नूं जानना जिन्हां कुरान नहीं खोलिया। कई ऐसे भी ने जेड़े 5 वक्त नमाज़ां पढ़ते रहे रमजान दे अंदर, हुण सिर्फ सुबह दी पढ़ते ने। काम ही इन्ना, मसरूफियत बड़ी है, हालात कंट्रोल दे अंदर नहीं। कई बंदे ऐसे ने जेड़े रमजान दे अंदर बड़े अच्छे अखलाक नाल पेश आंदे, जी रोज़ा रखे है नहीं गाल कढ़नी, लेकिन हुण जनाब इंज पैंदे ने, इंज उड़ के पैंदे ने अगले बंदे नूं। जनाब बंदा बंदे नूं मारन ते मिंट नहीं लांदा, अखलास भी गया ते अखलाक भी गया। आया है मेरे वीर, बल्कि सानू ते हमेशगी इख्तियार करनी चाहिए। नमाज दे अंदर, कुरान दियां तिलावतां दे अंदर, अखलास दे अंदर, अखलाक दे अंदर, मियाँ बीवी दे हकूक दे अंदर, औलाद दी तरबियत दे अंदर, ज़कात दे अंदर, मुआमलात दे अंदर, बोल चाल दे अंदर, सानू हर मुआमले दे अंदर सानू जनाब इस्तकामत इख्तियार करनी चाहिए। दीन दे नाल चलना चाहिए, अल्लाह दे दीन नूं समझना चाहिए। जेड़ा बंदा मुस्तकिल तौर ते नेक अमाल कर दे, फस्तकिम कमा उमिरत वमन ताब माका वला ततगौ इन्नहु बिमा तअमलून बसीर। जेड़ा बंदा इस्तकामत इख्तियार कर दे, फस्तकिम कमा उमिरता वमन ताब माका वला ततगौ इन्नहु बिमा तअमलून बसीर। जेड़ा बंदा जम जांदा इस्तकामत इख्तियार करदा है, हर मुआमले दे अंदर इस्तकामत इख्तियार कर दे ते डरदा ते तौबा कर दे, अल्लाह पाक फरमाते ने ऐसा बंदा बड़ा ही कामयाब है। कामयाबियां दे अंदर ओ दुआ करो अल्लाह सानू पक्का नमाजी बना दे। ओए दुआ करया कर अल्लाह दे सामने। अल्लाह हर मुआमले दे अंदर, नेकी दे अंदर, तकवे दे अंदर, ज़ुहद दे अंदर, अखलास दे अंदर, अखलाक दे अंदर, मुआमलात दे अंदर, बोल चाल दे अंदर अल्लाह सानू दीन दे मुताबिक चलावे ते चलण दी तौफीक अता कर देवे। हकीकी मुसलमान ते होइए जिन्हें अपने आप नू पूरा दीन दे अंदर दाखिल कर लिया ते दीन भी होए अल यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। जेड़ा अल्लाह पाक ने अपने पैगंबर ते नाज़िल कर छड़िया ते दीन मुकम्मल कर छड़िया, ओ जेड़ा बंदा दीन दे अंदर पूरा पूरा दाखिल हो गया फिर ओदे ते जनाब इस्तकामत इख्तियार कर लईए। कुरान दी तिलावत भी रोजाना करदा है, नमाज़ां भी 5 पढ़दा है, लोगां अच्छे लोगां दी सीरत दा मुतालिया करदा है, उलमा दे नाल बैठदा है, नेक लोगां दे नाल बैठदा है और जनाब नेक लोगां दे किस्से ते तबसरे जनाब उन्हां दे वाक़यात सुनदा है। ओ नबी पाक नूं भी अल्लाह पाक ने फरमाया सी, ऐ मेरे सोने जेड़े पहले नबी ने उन्हां दे किस्से पढ़िया कर ते लोगां नूं पढ़ाया कर, ईमान मजबूत हुंदा है। जिवें जनाब यूसुफ दा वाक़या है, जनाब नूह नबी दा वाक़या है, जनाब लूत ते हूद दा वाक़या है। ओए बड़े बड़े अंबिया दे वाक़यात ने जेड़े अल्लाह ने अपने कुरान दे अंदर बयान कीते ने। आना इन्हां दुनिया ते नावल ते डाइजेस्ट ते कहानियां पढ़न दी बजाय
اپنے بچیاں نو پڑھان دی بجائے انہاں بچیاں نو سورہ یوسف دا ترجمہ یاد کرا دے، انہاں بچیاں نو قرآن دے واقعات یاد کرا دے، نبیاں دے واقعات یاد کرا دے، انہاں نو صحابہ دے واقعات یاد کرا دے۔ آنا آپ بھی ہمیشہ انہاں واقعات نو پڑھیا کر، رب دا قرآن پڑھے گا، میرے پیغمبر دا فرمان پڑھے گا، تیرا ایمان تازہ ہوئے گا۔ جدو ایمان تازہ ہوندے بندہ جم دا استقامت اختیار کر دے، جدو بندہ استقامت اختیار کر لیندے اللہ فرماندے نے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ میرے پیغمبر انج کر کے بیت اللہ دے اندر تشریف فرمانے، اللہ تانوں بھی مکے لے جائے۔ اللہ جڑے عمرہ کرنے واسطے گئے نے جتنے بھی اللہ انہاں دا عمرہ قبول و منظور فرما لے۔ میرے آقا انج بیت اللہ دے کول بیٹھے نے تے میرے نبی دا صحابی حضرت خباب بن عرت رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے میرے پیغمبر دے کول آئے نے، آ کے کہندے نے سونیا اے سونیا بڑیاں تکلیفاں نے جدوں دا اللہ نو اللہ منے ہے، جدوں دا توحید دا دامن پکڑے ہے، جدوں دا تو نو آمنہ دا لال من کے عبداللہ دا لخت جگر من کے تو اٹی ختم نبوت دا اعلان کیتے ہیں، تو اٹی رسالت نو منے ہیں۔ سونیاں بڑیاں تکلیفاں نے، سونیاں بڑیاں تکلیفاں اٹھانیاں پیندیاں نے، کدوں اللہ دی مدد آئے گی، کدوں حالات بدل جائیں گے۔ میرے آقا نے بیت اللہ دے کول تشریف فرمانے، اے او میرے نبی دا یار خباب ہے، اے او میرے نبی دا یار خباب بن عرت ہے۔ ایک دن صحابہ دے اندر بیٹھے ہیں این کر کے کمر تو کمیز پرا ہوئی ہے، این کر کے سپیڈ بریکر بڑے ہوئے نے، جویں جو سڑک تے جناب جمپ بڑے ہوندے نے، این کر کے آپ دی کمر تے جناب کھڈے بڑے ہوئے نے، بڑے بڑے ٹوئے بڑے ہوئے نے۔ نبی دے یار پوچھدے نے او خباب تیری کمر دا کی حال ہے؟ خباب کہندے نے جدوں میں اللہ دے دین نو پکڑیا سی، جدوں میں لا الہ الا اللہ پڑھیا سی، جدوں میں آمنہ دلال دا دامن پکڑیا سی، اے جڑے کافر نے، اے جڑے کافر بے ایمان نے مینوں انج کر کے نہ کولیاں تے لٹا دیندے، میرے انج سینے تے پتھر رکھ دیندے، اونی دیر تک کولے پرا نہیں سی کردے مینوں کولیاں تو، جنی دیر تک میرے جسم دے وچوں خون نکل کے اے کولے بجھ نہیں سن جایا کر دے۔ لیکن خباب نے قرآن پڑھیا سی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ خباب نے اللہ دے دین نو چھڑیا نہیں، جیڑا بندہ پکیاں نو پکڑ لیندا ہے، جیڑا پکیاں نو پھڑ لیندا ہے وہ ہمیشہ پار لنگ جاندا ہے، کیوں بھی پار لنگدا ہے کہ نہیں؟ نہیں تے پھر یہی کہندا ہے کچیا پکڑیا پار لنگا دے وے منٹاں میں تیریاں کر دی۔ عبداللہ شیخوپوری رحمت اللہ علیہ اکثر بیان کریا کر دے، وہ ہے سی نا کڑا پکڑ کے کچا نیرے چ رکھ دیتا، کہانی بنی ہے تے جدو جناب وہ درمیان جو گئی تے کچا کڑا جڑا کھر گیا ڈوب گئی۔ ہائے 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 ہائے، اگر کچا اے جناب کڑا پکا ہوندا تے کنارے تے لگ جاندی، ترلے نہ کر دی، کچیا کڑیا پار لنگا تے انج نہ کہندی۔ کچے جڑے نے کدی پار لے کے نیچے جاندے، جڑا بندہ پکا رہندا تے پکیاں نو پھڑ لیندا۔ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ اللہ پاک انہاں نو جنتیاں بشارتاں دیندے نے۔ میرے آقا بیت اللہ دے کول نے حضرت خباب کہندے نے سونیا اے تے دسو نا کدوں اللہ دی مدد آئے گی؟ بڑے حالات خراب نے، بڑیاں
بڑیاں ماراں پیندیاں نے بڑیاں تکلیفاں ہوندیاں نے میرے آقا جی نے گل سنی ہے اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنۃ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا او قرآن میں تیری محبت قربان جاما والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے ان قریب اللہ دی مدد آن والی ہے نالی میرے آقا فرماندے نے او خباب اے تے تکلیفاں ہی کوئی نہیں تکلیفاں تے او سانے جنہاں نو انج کر کے تپ دے تیلاں دے اندر سٹ دیتا گیا ہے انہاں نے نمازاں نہیں چھڑیاں جنہاں نو تپ دے تیلاں دے اندر سٹ دیتا گیا ہے رب دا دامن نہیں چھڑیا جناب باغی نہیں ہوئے ہمیشہ رہن والیاں نیکیاں کرتے رہنے اپنے دین تے قائم تے دائم رہنے اے خباب انہاں نو یاد کر جنہاں نو آرا رکھ کے انہاں دے جسم دے تو ٹکڑے کر دیتے گئے جنہاں نو آریاں دے نال کٹ دیتا گیا ہے لیکن انہاں اپنے رب دی توحید نو نہیں چھڑے اپنے دین تو جناب وہ نہیں پھرے جیڑیاں نیکیاں کیتیاں نے او مسلمانہ تو رمضان دے اندر اللہ نو اللہ من دارے ہیں عید والے دن کہتا رہے ہیں اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ آج اپنے رب نو پلا دیتا ہی اور نوجوانہ تینو فیس بک لے گئی ہے نوجوانہ تینو یوٹیوب نے تیرا بیڑا گرک کر دیتا ہے تینو نہ گندیاں محفلہ نے تیرا بیڑا گرک کر دیتا ہے اپنے رب نو رب من لے جیڑا اللہ نو اللہ من لیندہ ہے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي اللہ سانو ہمیشہ پکا رہن والا مسلمان بنا دے اللہ سانو توحید تے قائم تے تائم رہنے توفیق عطا فرما میرے اللہ فرمان دینے اے میرے سونیا انہاں نو دس دین قریب اللہ دی مدد آن والی ہے تے جھڑے رب دے پیارے ہوندے نے اللہ انہاں تے ازمائشاں بڑیاں لے کے آوندا جے اے مت سمجھیا کر کہ بڑا بیمار ہو گیا بڑے حالات خراب ہو گئے نے جیڑا اللہ دے جنہ زیادہ قریب ہوئے گا میرے آقا فرماتے نے اللہ او دیتے انہی ہی زیادہ ازمائشاں لے کے آئے گا کیا حضرت ایوب علیہ السلام 18 سال بیمار رہے نے کیا او نعوذ باللہ رب تو باغی سن کیا میرے پیغمبر نو پتھر مارے گئے میرے پیغمبر نو 2.5-3 سال دا طویل عرصہ شیب ابی طالب چ قید کر دیتا گیا وطنوں بے وطن کر دیتا گیا میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں دے دیتیاں گئیاں میرے پیغمبر نو کیڑا دکھ ہے جڑا مکے دے مشرکاں تے کافراں نے نہیں پہنچایا چوری دے الزامات میرے پیغمبر تے لگائے گئے نعوذ باللہ من ذالک لیکن اسی تھوڑی جی پریشانی آئے تے اسی اللہ نے گلے کرنے لگ پہنے ہیں شکوے کرنے لگ پہنے ہیں لیکن جڑے ہمیشہ شو مستقم جڑے قائم رہن والے جنہوں نے استقامت اختیار کر لی ہے وہ بڑے کامیاب نے اے دنیا اندر تنگی دے اے دنیا اندر تنگی دے خاص پیارے او یاراں او ظالم
ਜ਼ਾਲਿਮ ਮੁਸ਼ਰਿਕ ਕਾਫਿਰ ਲੁੱਟਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਮੌਜ ਬਹਾਰਾਂ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਹੁੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਤੇ ਬੜੀਆਂ ਤੰਗੀਆਂ ਲੈ ਕੇ ਆਉਂਦਾ ਜੇ ਲੇਕਿਨ ਕਾਮਯਾਬ ਉਹ ਹੀ ਨੇ ਜਿਹੜੇ ਕਾਇਮ ਰਹਿੰਦੇ ਨੇ ਦੁਨੀਆ ਅੰਦਰ ਤੰਗੀ ਦੇਵੇ ਖਾਸ ਪਿਆਰੇ ਓ ਯਾਰਾਂ ਜ਼ਾਲਿਮ ਮੁਸ਼ਰਿਕ ਕਾਫਿਰ ਲੁੱਟਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਮੌਜ ਬਹਾਰਾਂ حضرت آدم کڈ بہشتوں کنے سال روایا ویکھو نو نبی نے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائم ذرا غور کرنا چیر دیتا زکریا تائم سارے اتے رکھے آری ایوب دے تن لائی بیماری کیڑ مصیبت پاری پیٹ مچھی وچ یونس تائیں پیٹ مچھی وچ یونس تائیں 40 روز رکھایا یوسف دے غم یعقوب نبی نو 40 سال روایا موسیٰ نبی رب دا پیارا جڑ پیا چراوے کرے فیرون خدائی دعوی لکی حکم چلاوے ذرا غور کر کیسر کسرا رب دے دشمن ایش کرن من پاندے تے میرے آقا فاقے کولو پتھر پیٹ بنان دے جیڑا بندہ اللہ دے نزدیک ہوندے اللہ اونیاں ہی اودے تے ازمائشاں لے کے ہوندے اللہ اونوں ازماندا ہے ویکھا میرا بندہ کی کردا ہے ویکھا میرا دامن چھڑدا ہے کہ نہیں چھڑدا لیکن جیڑا بندہ قائم رہندا ہے اللہ فرماندے نے وابشروا بالجنہ جیڑا بندہ قائم رہندا نو جنت دیاں بشارتاں نے اللہ جویں اسی نمازاں پڑھ دے رہے رمضان اندر عبادت کر دے رہے اللہ سانو استقامت عطا فرما دے اچھی آمین کہہ دیو اللہ سانو دین تے قائم دائم رہنے دی توفیق عطا فرما وگرنہ زندگی اندر ایسے بھی معاملات ہوندے نے کہ بڑے بڑے ڈول جایا کر دے نے بڑے دا ایمان متزلزل ہو جاندے ہے لیکن کامیاب بندہ وہی ہے کوئی بندہ کوئی کاروبار کرے ایک دن گھاٹا پی جائے اگلے دن ہی کہتا چھڈو یار یہ کام کرنا ہی نہیں اگلے دن پھر گھاٹا پی گیا کوئی اور کام کیتا انہیں کہا چھڈ یار یہ بھی نہیں کرنا کئی ایسے ہوندے نے کہندے نے کوئی گل نہیں اج گھاٹا پیا ہے اللہ منافع بھی دے گا وہ جدوں پھر مستقل طور تے کامیاب ہو جاندے جدوں پکا ذہن بنا کے اپنے اللہ تے توکل کر کے کامیابیاں دے نال آگے آگے قدم بڑھاندا جاندا ہے اللہ نو دن دگنی تے رات چوگنی ترقیاں عطا کردا جاندا ہے بے عین ہی دین دے اندر بھی جیڑا بندہ استقامت اختیار کر دے اللہ اس بندے نو بڑیاں نیکیاں عطا کر دے اے تے کوئی ازمائشاں ہی نہیں جڑیاں ساڈے تے ہوندیاں نے شاید یہ کوئی ایسا بندہ ہے جڑا کہے میں ایک دن کم از کم 2 دفعہ روٹی نہیں کھادی بہت کم لوگ ہون گے اسی پتہ پریشان کدوں ہونے ہیں میرے کول 70 ہے تو میں کہنا بھی نہیں جناب 125 لینا چاہنا جڑا 125 والا کہندا وہ کہندا چلو لینڈ کروزر دی مہران تے ہونی چاہیے یعنی جویں جویں ساڈی توقعات بڑھدیاں جان گیاں اسی دلدل دے اندر پھستے جاواں گے
او دے پھر اسی دین تو بھی گئے رحمان تو بھی گئے تے شیطان دے قریب تر ہوندے جا رہے ہیں ازمیشاں ہی ازمیشاں نے حالانکہ بڑے بڑے دنیا تے آئے جنہاں نو اللہ پاک نے بڑیاں بڑیاں ازمیشاں دے نال انہاں نو ہم کنار کر کے انہاں نو ازمایا ہے لیکن انہاں نے ہر محاذ سے کیونکہ انہوں نے کہا سی قولوا لا الہ الا اللہ اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں اللہ دے علاوہ کوئی کملی مشکل کشا نہیں اللہ دے علاوہ بگڑیاں بنانے والا نہیں اگر ساڈا اے عقیدہ ہے اسی کدی نماز چھڑ سکدے او گنگیو بولو کدی اسی صدقات خیرات تو اپنا ہاتھ گھٹ سکدے نہیں سانو اصل چ اے زبانی طور تے اے اتوں سارے معاملات نے وگرنہ کیویں ہو سکتا ہے جیدہ توکل اپنے اللہ تے ہوئے تے پھر اللہ دی یاد تو بندہ غافل ہو جائے نہ یقین آئے اے بائیاں پارا کھول لویں جا کے سورہ یاسین کڈ لویں تے بائیاں پارے دا آخری مقام جیڑا ہے سورہ یاسین دا ترجمے والا قرآن کھول لویں اللہ نے کہ ایسے بندے دا تذکرہ کیتا ہے اللہ نے کہ ایسے بندے دا ذکر کیتا ہے قرآن دے اندر او کنی عظمتاں والا ہے جیدہ ذکر اللہ نے اپنے قرآن اندر کر کے محمد دے سینے تے نازل کر چڑھے آئے کنہ شان والا وہ بندہ ہے جیدہ ذکر تیاں پاریاں دی چٹھی دے اندر ہوئے تے قیامت تک دنیا سورہ یاسین دیاں تلاوتاں کر دی رہ گی اسے بندے دے تذکرے کر دی رہ گی اس جڑا بندہ سورہ یاسین دے اندر جس بندے دا جس ولی کامل دا جس مرد صالح کوئی نبی نہیں اللہ دا نیک بندہ ہے اے ولی کامل جیدہ تذکرہ رب نے اپنے قرآن دے اندر کیتا ہے اللہ فرماتے لے وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ قَالَ يَا قَوْمِ اتَّبِعُوا الْمُرْسَلِينَ اتَّبِعُوا مَن لَّا يَسْأَلُكُمْ أَجْرًا وَهُمْ مُهْتَدُونَ اے ولی کامل دا نام کی ہے جیدہ نام حبیب والد دا نام اسرائیل اس بندے دا نام حبیب ہے والد دا نام اسرائیل ہے اور اے مشہور ہویا حبیب نجار دے نام تو بڑی دا کم کردا سی اے لکڑی دا کم اے لکڑی دا کم کردا ہے بعد نے لکھیا مورخین نے مفسرین نے کہ قصاب دا کم کردا سی کسائی سی گوشت دا کم کردا سی بعد نے کیا زمیندار سی بعد نے کیا جتیاں گنڈدا سی اے میرے ویر کم کوئی بھی ہوئے اللہ نو تیرے کماں نال سروکار نہیں اللہ نو تے تیرے اعمال چاہیے دینے اکثر مورخین دی رائے وے اے حبیب نجار لکڑی دا کم کردہ سی ترخان سی ہے ترخان سی پر رب نو بڑا پیارا لگدا سی پاویں بنگلیاں چ رہندا ہوئے جے دین تے قائم نہیں تو تے بنگلیاں دی کوئی اوقات نہیں چاہے ترخانے اے جناب بڑی دا کم کردہ جس بستی دے اندر رہندا سی اس بستی دے اندر وہ تو مسلمان نہیں سی اے جناب بت بناندا بتاں نو تراشدا تے جس پنڈ دے اندر رہندا سی سمجھ لو اے مسعود آباد ہے اے دے آخری کورے تے جتھوں جناب اس پنڈ دے اندر لوگ داخل ہوندے انتاکیا گاؤں ہے او دے اندر رہندا اللہ دے دو رسول اللہ نے رسول بھیجے اس پنڈ دے اندر جدوں اس دروازے تھنی داخل ہوندے نے
تے یہی پہلو ملدا ہے، سب تو پہلو اینو واز کردے نے، کہندے نے قولو لا الہ الا اللہ۔ ہر نبی دی سب تو پہلی دعوت کی سی کہ اللہ دے علاوہ کوئی معبود، کیونکہ جدو بندہ رب نو معبود سمجھ لیندا ہے نا، پھر کدی بھی نہ نماز چھڑدا ہے نہ نیکیاں چھڑدا ہے، پھر ہمیشہ نیکیاں کرتا ہے، کیونکہ پھر وہ پکا ہو جاندہ ہے۔ اے اللہ دے دو نبی، دو انبیاء، انہوں سامنے بیٹھا کے انہوں اللہ دے دین دے بارے دس دے نے، اے کہندہ میں انج نہیں مننا، مینوں کوئی نشانی وکھاؤ، مینوں کوئی نشانی دے ہو، کوئی علامت دے ہو، واقعی وہ رب رب ہے، واقعی تسی اللہ دے نبی جے۔ اے اللہ دے رسول کہندے نے حبیب نجار نو سانو اے دس تینو علامت کی چاہی دیئے، تے اے کہندہ ہے میں جزام دا مریض ہاں، یعنی جنہوں کوڑ دا مریض کہندے نے، کوڑ کہندہ ہے میں کوڑ دا مریض ہاں، تے میں نو شفا چاہی دیئے، جے شفا مل جائے گی تے پھر میں تو آڈے دین نو من لوانگا۔ تے اللہ دے نبی کی کہندے نے شفاواں دینا ساڈا کام ہے، او بولو شفا دینا کی دا کام ہے؟ رب العالمین، رب العالمین الذی خلقنی فہو یہدین والذی هو يطعمني ويسقين وإذا مرضت فهو يشفين۔ اللہ دے نبیوں دا تے سی کہ جدوں سانو پیاس لگ دی ہے تے پلاندا کون ہے، بھوک لگ دی ہے تے کھلاندا کون ہے، بیمار ہونے تے شفاواں کون دیندا ہے؟ اللہ۔ لیکن جدوں ایمان ڈول جائے، میں اگے بھی یہ ویڈیو ایک کلپ سنیا سی تے کل تواڈے ایتھے فیصلہ آباد بھائی بشیر بیٹھے نے، انہوں نے مینوں کلپ بھیجیا رمضان دے اندر بھی میں سنیا کہ حافظ آباد دے ایک شاہ صاحب نے، شکیل شاہ صاحب، وہ کہندے میرے کو ایک بندہ آیا تے آ کے کہندا ہے کہ میری پھپھی دی طبیعت بڑی خراب ہے، تے پھپھی کہندی ہے بھی شاہ جی کو تویز لے کے آؤ، تے شاہ جی نے کہا یار جا کے سورت فاتحہ پڑھ کے پھونک مار اللہ شفا دے دے گا۔ انہوں نے کہا جی کچھ نہ کچھ لکھ دیو، پاویں بسم اللہ ہی لکھ دیو، حالانکہ بسم اللہ دی کوئی تھوڑی شان نہیں ہے، انشاءاللہ ایک جمعہ پڑھاواں گے بسم اللہ دی شان تے ایک نہیں کئی جمعے پڑھاواں گے انشاءاللہ۔ انہوں نے کہا میں کاغذ دے نا بسم اللہ لکھ دیتا، انہیں اپنے پرس دے وچ رکھ لیا تے سیدھا ٹر گیا موچی دے کول، جا کے کہندا جی اینو مڑ دیو تاکہ میں پھپھو دے گلے چ پا دیاں۔ کہندا قدرتی طور تے اس بٹوے دے اندر نا ایک میموری کارڈ بھی سی، وہ بھی کاغذ دے اندر لپیٹیا سی، میں وہ بسم اللہ مڑاؤن دی بجائے نا وہ میموری کارڈ جڑا ہے نا وہ مڑ دیتا انہیں، تے میں جا کے پھپھو نو دے چھڑیا، پھپھو نے پا لیا گلے اندر۔ ایک کلپ میرے کو ہے موبائل کے اندر، کہندا پھپھو نے پایا گلے اندر، تے وہ میں پھپھو نے پوچھا سنا، پھپھو نے کہا میں تے ٹنا ٹن ہو گئی ہیں، میرے تو سارے مسئلے ہی حل ہو گئے نے، واہ مسلمان، کہندا سارے مسئلے حل ہو گئے نے۔ کہندے نے مینوں انہوں نے 3 مہینے بعد واقعہ سنایا کہ پھپھو نے میں جدوں پوچھا بھی سنا، پھپھو کہے بالکل فٹ ہو گئی ہیں، بڑا شاہ جی دا تویز اثر کیتا ہے۔ کہندا 2.5 مہینے بعد نا میرے بھرا نے باہروں موبائل کلایا تے میں آخیا چلو میموری کارڈ پوا لینے، کہندا میں پرس دیاں جیباں پھرواں میموری کارڈ نہ لبے، میں ویکھیا کہ وہ بسم اللہ والا کاغذ دا ٹکڑا جڑا نا وہ میرے پرس وچ ہے، میں آخیا بھی وہ میموری کارڈ کدھر گیا؟ انہیں کہا وہ تے پھپھو دے گلے چ جہدے وچ کوئی 5-7 ہزار انڈیا دا گانا سی۔ انہیں کہا جناب وہ میموری کارڈ سی پھپھو دے گلے اندر۔ کہندا میں پھپھو نو کہا پھپھو سنا، انہیں کہا جدن دا تویز پایا ہے نا ادھر دے مسئلے ہی حل ہو گئے نا سارے۔ انہیں کہا پھپھو پھر اے میموری کارڈ ہی اندر تے انڈیا دے گانے نے،
ہے تے جڑا بسم اللہ والا تویز سی وہ تے میرے پرس رہ گیا. اور واہ مسلمانہ، اور کیا تیرا ایمان ہے؟ شفاواں دین والا کون ہے؟ سارے بولو، شفا دین والا کون ہے؟ الذی خلقنی فہو یہدین والذی ہم یطعمنی ویسقین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ. اے جناب حبیب نجار کہندا ہے نا اللہ دے رسولاں نوں مینوں کوڑ تو نجات ملنی چاہیے. اللہ دے رسول کہندے نے ایک کوڑ تو نجات اسی نہیں دے سکدے، اسی اپنے رب اگے دعا کران گے جیڑا اللہ کہندا ہے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ. جیڑا بندہ کہندا ہے آ جاؤ میرے دروازے تے، جنہ بھی بیمار ہوئے ایک وری آ جا، ایک وری آ جا، میں تینوں شفاواں عطا کر دیاں گا. کہندے نے اسی دعا کران گے اللہ میرا تانوں شفاواں عطا کر دے گا. انہیں سوچیا بھی میں تے ساری زندگی بت بنا بنا کے اے لکڑ دے تے انہاں نوں اپنا حاجت روا تے مشکل کشا سمجھدا رہا تے او دے تے میں پکا رہا تے میری بیماری کوڑ دی ختم نہیں ہوئی. تے اے کہندے نے اسی اللہ کے دعا کران گے، نالے کہندے نے اسی اللہ دے نبی ہاں تے دعا کی دے کے کران گے؟ بولو دعا کی دے کے کران گے؟ اللہ دے اگے. اللہ دے نبی دعا کر دے نے اللہ سونے حبیب نو شفاواں دے دے، اللہ سونے ترخان نو شفاواں دے دے. اللہ دے نبیاں نے دعا کیتی ہے. اوے اللہ تے دعاواں بڑے گنہگار دیاں بھی سندا ہے تے چے جائے کہ رب دا نبی ہوئے، اللہ دا رسول ہوئے. رب دے رسول جڑے نے دعاواں کر دے نے، اللہ نے دعا نو سن کے اللہ نے فوری طور تے اس ترخان نو شفاواں عطا کر چھڑیاں نے. جدو شفاواں ملدیاں نے تے نال ہی پھر کلمہ پڑھ کے تے مسلمان بن جاندا ہے. کہندا میں تے بھلیا ہی رہا، میں تے ایویں تھڑکیا رہا، کلمہ پڑھیا تے مسلمان بن گیا. ہن کی کہندا ہے اج تو بعد، کیونکہ میں ہن رب نو رب مان لیا ہے، اج تو بعد میری جڑی کمائی ہوئے گی ادھی میرے اہل و عیال تے ادھی رب دے راہ تے خرچ ہوئے گی. اللہ سانوں بھی خرچ کرنے دی توفیق عطا فرمائے. اسی تے نال ہی کیلکولیشن کرن لگ پے اوہو اے ہن اینی کنک نکلی ہے نا، یقین جانو اینے حالات یعنی موسم دی خرابی دی وجہ تو 60 من 70 من تے جے انہوں نے کہو نا بھی 100 من پیچھے 5 من رب دے راہ چ دینی تو جدو کہندا اوہ یہ تے بن گئی 20,000 دی. تے جے بندہ پوچھے بھی جے نکلدی نہ تے پھر کی کرنا سی، پھر کی کر دیو؟ جے بندہ کہے لکھ دا 2500 دے دے، اے ہن ہوے 2 کروڑ دا مالک، اے دے سر، انہیں کہنا اوہو قاری صاحب یہ تو بہت پیسے بن جانے نے. اور یاد کر انہاں نوں جڑے کدی بڑے محلہ دے مالک ہوندے سن اج گلیاں دے ککھاں نالوں بھی ہولے ہو گئے ہیں. اور یاد کر انہاں دے حالات زندگی. ہائے اے حبیب نجار جیدہ تذکرہ رب دے قرآن دے اندر تے سورہ یاسین دے اندر کہندا ہے ادھی کمائی رب دے رستے دے اندر تے ادھی کمائی اہل و عیال تے اے جناب ہن دین تے چلن لگ پیندا ہے تے استقامت اختیار کر لیندا ہے. کیونکہ جڑا استقامت اختیار کر دے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي، اللہ انہوں قادیاں پھر بشارتہ دیندہ ہے. بولو قادیاں بشارتہ سناندہ ہے، اللہ جنتیاں بشارتہ سناندہ ہے. ہن حبیب نجار ہمیشہ جناب او اللہ دے نبی بستی دے اندر ٹر گئے، اس پنڈ دے اندر چلے گئے تے بعد لکھا جی 3 اللہ دے رسول سن، وہ بستی اندر ٹر گئے تے رب دی توحید دا اعلان کر دینے تے جڑے بستی والے نے
ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਖਾਲਫਤ ਤੇ ਉਤਰ ਆਉਂਦੇ ਨੇ। ਬਸਤੀ ਵਾਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਰੱਬ ਨੂੰ ਰੱਬ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਹਾਜਤ ਰਵਾ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਮੰਨਦੇ, ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ। ਇਹ ਅੱਜ ਵੀ ਜਿਹੜਾ ਕਹਿੰਦਾ ਏ ਇਹ ਵਲੀ ਹਾਜਤ ਰਵਾ ਨਹੀਂ, ਵਲੀ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ नहीं, करनिया वाले नहीं, कोई गंज बख्शे रंज बख्श नहीं, बल्कि एक ही नारा मार देने में अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का, गले में कुर्ता पहन लो मोहम्मद की गुलामी का। अगर जन्नत में जाना चाहते हो अपने गले दे अंदर मेरे नबी दी गुलामी दा कुर्ता पहन लो, मेरे नबी दे गुलाम बन जाओ। क्योंकि जेड़े अल्लाह नू अल्लाह मनदे ने, मेरे पैगंबर नू रब दा रसूल मनदे ने, किसी होर वल वेंदे ही नहीं, किसी होर नू दिल विच समान दी जरूरत ही कोई नहीं। ये हबीब नज्जार नू पता चलदा है कि बस्ती वाले जेड़े ने अल्लाह दे नबियां नू बड़ा तंग कर रहे ने। अल्लाह दे नबियां नू इन्हां बस्ती वाले प्रोग्राम बनाया कि इंज करो इन्हां नू संसार कर दिओ, इन्हां नू अल्लाह दे नबियां नू पत्थर मार मार के रजम कर दिओ। ते हबीब नज्जार आया पिंड दे अंदर, आके पिंड वालियां नू कहंदा है ओ पिंड वालिओ क्यों नबियां दी मुखालफत करदे हो? एदा जिहड़ा बस्ती दे विच आण दा अंदाज सी अल्लाह नू एडा पसंद आया, अल्लाह ने कुरान बना छड़िया है। वजा मिन अक्सर मदीनती रजुल यसरा काला या कौम इत्तबिउल मुरसलीन इत्तबिउ मल्ला यसअलुकुम अजरन व हुमुल मुहतदून। अल्लाह फरमाते ने उस कोने तो ये बंदा आया, हबीब नज्जार आया बस्ती दे अंदर ते कहंदा इन्हां नूं क्यों परेशान करदे हो? ये तुहाडे कोलों कोई उजरत नहीं मंगदे, तुहाडे कोलों कोई ऐसा सवाल नहीं करदे, ऐसा काम नहीं कर रहे, तुहानूं जहन्नम दे रस्ते तो निकाल के जन्नत विच लैके जा रहे ने। ते हबीब नज्जार जेड़ा बुत तराशदा सी, लकड़ी दे बुत बनांदा सी, कौम सारी कहंदी है ओ हबीब क्या तू अपने बाप दादे दा दीन छड़ दिता है? ते हबीब कहंदा है वा मालिया ला आबुदुल्लाजी, मैं छड़ दिता है, मैं रब किनू मान लिया है? अल्लाह नू। वो कहंदे ओए जिवें अज किसी नू कहो ना भी ये सारियां चीज़ां बिदत ने छड़ दे, कहना ने लोग की आखणगे भी प्यो भी करता रहा तो इनू की हो गया? हाय हाय वो इन्हों का तो बड़ा डर ही। तो कल क़यामत के दिन रब नू की जवाब देगा? जे दाढ़ी रख ली लोग की कह लै अगे सारा साल अगे सारी जिंदगी इवें लंघा छड्डी, सुण दाढ़ी रख ली सू, लो हुण मैं नमाज पढ़ा जी, लोग कह अगे शराब पींदा सी हुण नमाजी बन। यानी सानू ये जेड़े ना ए ताने ते ए छोटे छोटे डर ते खौफ इन्हों ने अल्लाह के दीन तो दूर कर दिता है। लेकिन जेड़े लोग इस्तकामत इख्तियार करते हैं उन्हां ते अजमैशां आउंदियां ने। ते हबीब तरखान की कहंदे वमा अलिया ला अबुदुल्लाजी, हाँ हाँ मैं छड़ दिता है बाप दादे दे दीन नू, मैं दीन उस रब दा मन ले आए, मैं उस अल्लाह दे दीन नू पकड़ ले आए, मैं उस रब दा दामन पकड़ ले आए। ए पिंड वाले जेड़े ने जदों तौहीद दा नारा सुनदे ने, जदों तौहीद दा ऐलान सुनिया ये जनाब सारे उहदे मुखालफ हो गए, इन्होंने नबियां नू छड़ दिता है ते हबीब तरखान दे दुआले हो गए। हबीब नज्जार दे जनाब ओनू जनाब हबीब नज्जार दे दुआले हो जाते ने ते हबीब नज्जार नू ठुड्डे मारन लग पैंदे ने, ओनू जनाब कौसे मारन लग पैंदे ने। बल्कि लिखन वाले लिखिया हबीब नज्जार नू इन्हें जमीन ते लटा लेंदे ने, ਇਹਦੇ पेट ते चढ़ जाते ने ते हबीब नज्जार दियां तड़ियां बाहर आ जांदियां ने, आंदरां बाहर आ जांदियां ने। नाले अल्लाह दा वली नाले मारा खा रहे हैं, नाले कहना मेरी कौम
نہ انج کرو، نہ انہاں ولیاں نو ستاؤ، نہ انہاں دے دوالے ہوو، نہ انہاں نو پریشان کرو، نہ انہاں دے جناب انہاں نو تنگیاں دے اندر حبیب نجار جیدہ تذکرہ رب نے سورہ یاسین دے اندر کر چھڑے آئے، انج کر کے پنڈ والے انج لٹا لیندے نے، نبیاں نو چھڑ دیندے نے۔ کتنی بڑی ازمائش ہے، اے دے پیٹ تے چڑھ گیا حبیب نجار دیاں آنتڑیاں جناب اے دے پخانے دے رستے باہر آ گئیاں، ادھروں جناب دی زندگی دے آخری ساہ نے اللہ نے انج کر کے پردے پراں کر کے اپنی جنت دا نظارہ کروا چھڑے آئے۔ اور واہ ہے تو ترخان ہے لیکن اپنی گل تے پکا رہا ہے، اجے دنیا تے ہی ہے تے رب دے تینوں اپنی جنت دا نظارہ کروا چھڑے۔ انج کر کے جناب جدوں انج اللہ نے پردے ہٹائے نے تے آواز آوندی ہے جنت دیاں بہاراں تیرا انتظار کر رہیاں نے، اے خیابان رحمت دے رنگیل پھول لے کے جنتیاں حوراں قطار اندر کھڑیاں نے تینوں سلامیاں دین واسطے، رب دے ملائکہ کھڑے نے تے حبیب نجار کی لادخل الجنہ، رب دا قرآن کہنے کی لادخل الجنہ، اللہ نے جنت دا داخلہ دے چھڑے آئے تے حبیب نجار کی کہندا ہے کاش میری قوم نو پتہ چل جائے۔ حبیب نو اللہ نے عظمتاں کنیاں دتیاں نے، حبیب نو رب نے جنت دے نظارے دے چھڑے نے، حبیب نو اللہ پاک نے دنیا تے اپنی جنت دے نظارے کروا چھڑے نے۔ ادھروں دنیا تو جا رہے ہیں، دنیا تے جا رہے ہیں تے نالے کہندا کالم یا لیتا قوم اتخذوا، اگر میری قوم نو پتہ چل جائے، اے پنڈ والے نو پتہ چل جائے، انہیاں زمائشاں تو بعد، انہیاں مصیبتاں تو بعد، پریشانیاں تو بعد، دکھاں تو بعد، غماں تو بعد، جیڑا بندہ اپنے دین تے قائم رہندے، جیڑا بندہ ہمیشہ نیکیاں کر دے، اپنے دین تے قائم رہندے، اللہ نو جنتاں عطا کر دیندے۔ اسے واسطے اللہ دا قرآن کہہ رہے ہیں وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي، حبیب نجار نو اللہ پاک نے دنیا تے نالے شہادت دا رتبہ دیتے ہیں تے نالے اللہ پاک نے جنت دنیا تے دکھا چھڑی۔ اور چھوٹیاں برادریاں والیوں پریشان نہ ہویا کرو کہ کوئی میں رحمانی ہاں، میں موچی ہاں، میں ترخان ہاں، او خان صاحب نے، او پٹی صاحب نے، نہیں نہیں، اینا برادریاں دی اللہ دے ہاں کوئی ویلیو نہیں۔ اللہ دے ہاں اگر ویلیو ہے تو صرف تیرے نیک اعمال دیئے۔ اس واسطے میرے ویر ان آزمائشاں تو پریشان نہ ہویا کر، اے وقتی طور تے دکھاں تے غماں تو پریشان نہ ہویا کر، بلکہ استقامت اختیار کر لے، نمازاں تے استقامت، قرآن دی تلاوت تے استقامت، صدقہ خیرات تے استقامت اور عبادات کے اندر استقامت اختیار کر لے، اللہ تینوں جنتاں عطا کرے گا، دنیا تے بھی عزت عطا کرے گا، آخرت کے اندر بھی عزت عطا کرے گا۔ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، اللہ وہ جنت دے گا جیسے جنت دا رب نے وعدہ کیتا ہے۔ اللہ مینوں تے تہانوں جویں رمضان اندر پکے سا اللہ ہن بھی پکے ہو کر دے، اللہ پکا نمازی بنا چھڈے، اللہ ساڑے دکھاں نو دور کر دے، اچھی آمین کہہ دیو، اللہ ساڑیاں مصیبتاں دور کر دے، اللہ ساڑیاں پریشانیاں دور کر دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔